ایہہ ذرا ویڈیو ویکھیو، ویڈیو ویکھ کے مینوں دسیو کیسی لگی ویڈیو۔ میرا آکھا من لا پترا۔ ہر گل پلے بنھ لے پترا۔ بنھ لے پترا۔ ارشاد، اوہ سنا اج۔ ارشاد سندھو دا لکھیا ہویا کلام آ جی، ایہہ تجمل کلیم دی سی جیہڑی میں پڑھی آ۔ کہندا کہ میرا آکھا من لے پترا، ہر گل پلے بنھ لے پترا۔ آہ نصیحت آلیاں گلاں جے کہ میرا آکھا من لے پترا، ہر گل پلے بنھ لے پترا۔ واہ۔ آہ موڑاں والی راہ نئیں چنگی، نت بگانی چاہ نئیں چنگی۔ اصلوں ہولا دل نئیں چنگا، بہتا وڈا تل نئیں چنگا۔ واہ، واہ۔ تے کنڈوں اوہلے گل نئیں چنگی، بہتی کھلری ول نئیں چنگی۔ تے تڑکے ماری چھال نئیں چنگی، بہتی لمی کال نئیں چنگی۔ تے آہ رکھاں تھلے مچ نئیں چنگا، ڈھیر فسادی سچ نئیں چنگا۔ تے ککھاں نیڑے اگ نئیں چنگی، سر توں وڈی پگ نئیں چنگی، سر توں وڈی پگ نئیں چنگی۔ ایس توں پہلاں ہور نوں پھڑیے، پہلاں گھر دے چور نوں پھڑیے۔ ایس توں پہلاں ہور نوں پھڑیے، پہلاں گھر دے چور نوں پھڑیے۔ کرنی انت اخیر نئیں چنگی، کتیاں اگے کھیر نئیں چنگی۔ لڑ کے کیتی ونڈ نئیں چنگی، لون دے نیڑے کھنڈ نئیں چنگی۔ توں توں تے تکرار نئیں چنگی، ہٹ تے بیٹھی نار نئیں چنگی۔ واہ۔ اکھاں دے وچ قہر نئیں چنگا، تے جبھ وچ بھریا زہر نئیں چنگا۔ تے جیٹھ ہاڑ دی دھپ نئیں چنگی، موتاں ورگی چپ نئیں چنگی۔ رستے دے وچ بیر نئیں چنگی، صلح چ کرنی دیر نئیں چنگی۔ ایہہ گلاں جے بھل جائیں گا، جگ تے فیر توں رل جائیں گا۔ تے اوہ اک ہور بندے دا لکھیا ہویا کلام آ، وسیم بہاولپوریے دا۔ ٹٹی ہوئی ونگ نئیں چنگی، اپنیاں نال جنگ نئیں چنگی۔ بندے نوں اگے ودھن نئیں دیندی، پیریں جتی تنگ نئیں چنگی۔ شرمیلا بندہ بھکھا ای مردا، بہتی کرنی سنگ نئیں چنگی۔ تے ٹھنڈ چ گوڈے گٹے دکھدے، بہتی پینی بھنگ نئیں چنگی۔ آہ ٹھنڈ چ ہے، ٹٹ جاوے ارمان ہوندا، بہتی ودھی پتنگ نئیں چنگی۔ تے بھیت سارے کھول دیندی اے، عورت بنی ملنگ نئیں چنگی۔ میاں جی سر پڑوا دیندی اے، بناں کھنگ توں کھنگ نئیں چنگی۔ ایویں ای گل آ نا، ایویں ای گل آ۔ وگڑی ہوئی رن نئیں چنگی، وگڑی ہوئی رن نئیں چنگی، بہتی دینی بھن نئیں چنگی۔ گھر دے اندر لکو کے رکھیے، بالاں دے ہتھ گن نئیں چنگی۔ گھر دے اندر لکو کے رکھیے، بالاں دے ہتھ گن نئیں چنگی۔ ادھی رات نوں گھپ ہنیرے، ونگاں دی چھن چھن نئیں چنگی۔ تے وعدے کر کے بھل جانا، ایہہ عادت میرا چن نئیں چنگی۔ واہ، کیا سنیہا آ گئی۔